میری ماں دا ساکھ جہانوں وکھرا کہہ گئے لوگ سیانے ماں دا ساکھ جہانوں وکھرا کہہ گئے لوگ سیانے ماں دا رتبہ کی یہ سجنوں ماں دا رتبہ کی یہ سجنوں سونا اللہ ہی جانے میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ایویں نہیں میں کہندا پھردا ایویں نہیں میں کہندا پھردا ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں کلیاں چھڈ کے ٹر گئی ہے کلیاں چھڈ کے ٹر گئی ہے میرے سر دی ٹھنڈی الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ الحمدللہ علی نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا جے رستے تو سنت دی مہک آوے اس رستے کو لگنا
چاہیدا تے جڑا پاک نبی دی توہین کرے انہوں سوئی تے ٹنگنا چاہیدا تے کتاب و سنت دے رنگ اندر اپنا تن من رنگنا چاہیدا او جگ رسدایا بد رس جاوے کلے اللہ تو منگنا چاہیدا مختصر حمد و صلاۃ تو بعد رحمت دو عالم شفیع المذنبین رحمت للعالمین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان عالی شان فرمایا ترکت فیکم امرین لن تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنتی فرمایا میں تو اڈے اندر دو چیزیں چھوڑ کے جا رہے ہیں ہرگز تسی گمراہ نہیں ہوگی جتنی دیر تک انہاں دوہاں چیزاں تھامے رکھو گے ایک اللہ دی کتاب ہے اور دوسری میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت ہے حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ تشریف فرمانے مجلس لگی اور بھی لوگ بیٹھے ایک شخص نے ایک مسئلہ پوچھا آپ نے اس مسئلے دی جواب اندر نبی پاک علیہ السلام دی حدیث پیش کی تھی تو چند بندے مجلس سے کہنے لگے جی اس مسئلے دے بارے ابو بکر عمر تے انج کہیں دے تو سیدنا حضرت عمر رضی اللہ تعالی حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ دے چہرے دا رنگ بدل گیا اور فرماتے نے یوشک ان تنزل علیکم حجارتا من السماء انا اقول قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتقولون قال ابو بکر و عمر میں تو انہوں نبی پاک دی حدیث شریف سنا رہے ہیں تے تسی او دے بدلے دے اندر ابو بکر عمر دا قول سنا رہے ہو اے تو آڈا گناہ میری نزدیک ایڈا وڈا ہے میں نو ڈر لگدا ہے کہ تے آسمانہ تو تہاڈے تے پتھراں دی بارش نہ اتر آئے اللہ اکبر حضرت شاہ ولی اللہ محدث دہلوی فرمانے نے اللہ دی زمین تے کوئی ہستی ایسی نہیں جدی بات نو بغیر دلیل دے مان لیا جائے سوائے ایکو ہستی دے اور اس ہستی دا نام ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت امام ابو خلیفہ فرماتے ہیں اذا صح الحدیث فہو مذہبی فرمایا جو نبی پاک علیہ السلام دی حدیث صحیح تو ثابت ہو جائے وہ ہوئی میں ابو حنیفہ دا مسلک ہے حضرت امام مالک فرماتے ہیں انما انا بشر اختی و اصیب فرمایا میں ایک آدمی ہاں بشر ہاں میں گل صحیح بھی کرنا تو میرے کو غلطی بھی ہو جاتی تو میں جدو کوئی گل کراں میری گل نو قرآن و سنت دے مطابق پرکھ لیا کرو اگر قرآن و سنت دے مطابق ہوئے تے مان لو تو جی قرآن و سنت دے خلاف ہوئے فَتْرُكُوهُ نو چھوڑن اندر دیر نہ کریا کرو
حضرت امام شافعی فرماتے ہیں اذا رأيتموني يقول قولا وقد صح عن رسول الله صلى الله عليه وسلم خلافه فاعلموا ان عقلي قد ذهب. فرمایا جدو تسی ویکھو کہ میں کوئی ایسی گل کر رہا جڑی نبی پاک دی صحیح حدیث دے خلاف ہے تو سمجھ لیا جے کہ امام شافعی دی عقل جواب دے چکی ہے. یعنی آپ دے کہنے دا مطلب یہ ہے کہ میں نبی پاک علیہ الصلاۃ والسلام دی حدیث دے خلاف بولا اس تو بہتر ہے کہ میں پاگل ہو جاؤں. اس تو بہتر ہے کہ میری عقل جواب دے جائے. حضرت امام احمد بن حنبل فرماتے ہیں لا تقلدونی ولا تقلدوا مالک ولا شافعی ولا اوزاعی ولا ثوری. فرمایا میری تقلید نہ کرو، امام مالک دی تقلید نہ کرو، امام اوزاعی دی تقلید نہ کرو، امام شافعی دی تقلید نہ کرو، امام ثوری دی تقلید نہ کرو رحمہم اللہ، بلکہ دین اتھوں لو جتھوں دین انہاں نے لیا ہے، یعنی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. زمانہ ہزاروں کروٹیں لے چکا ہے، ہر آنے والی صبح کسی نئی تبدیلی کے ساتھ طلوع ہو رہی ہے، ہر جانے والی رات کوئی نئے سے نیا انقلاب برپا کر کے جا رہی ہے، اور ہر آنے والا دن سائنس اور ٹیکنالوجی کے عجب لباس میں ملبوس ہو کر آ رہا ہے. مگر مجھے قسم ہے مالک ارض و سما کی عزت کی، زمانہ چاہے جتنا بھی فارورڈ ہو جائے نہ اللہ کے قرآن کی جدت کو پہنچ سکتا ہے، نہ میرے محبوب کے فرمان کی جدت کو پہنچ سکتا ہے. میرے نبی دیاں میرے محبوب دیاں گلاں اج بھی انج ترو تازہ نے جویں گلاب دے پھل ترو تازہ نے. میری تیری بدبختی ہے کہ اسی سنتاں چھوڑ بیٹھے، اسی احادیث مبارکہ چھوڑ بیٹھے، تھوڑیاں تھوڑیاں انا دی وجہ تو سی محبوب علیہ الصلوۃ والسلام دا دین چھوڑ بیٹھے. آؤ وہابی ہو، بریلوی ہو، دیوبندی ہو، سارے میرے بھائی ہو، آؤ مل کے اللہ دے محبوب پیغمبر دیاں حدیثاں نال سنتاں نال پیار کریے. اج دنیا چاند تے جانا چاہتی ہے نا، تے چاند تے جان واسطے کنے ترلے پہ مار دی. اور دنیا چاند تے جان نو روندی ہے، جنہ میرے پیغمبر دی سیرت مننی ہے وہ ٹر دے زمین تے نے پیراں دی آواز جنت چ جاندی پئی. پیراں دی آواز، بلکہ پیراں دی نہیں، پیراں چ پائی ہوئی جتی دی آواز. صحیح البخاری چ باقاعدہ نعلین دے لفظ نے. تسی اندازہ کرو جس بلال دے پیراں چ پائی ہوئی جتی دی ایڈی شان ہے، اس بلال دی اپنی کیڈی شان ہوئے گی. تو مقام کیویں ملیا؟ یہ میرے پیغمبر دی سیرت اپنان دا، میرے نبی دیاں سنتاں سینے نہ لان. دنیا دیاں ساریاں ترقیاں، دنیا دے سارے عروج، دنیا دیاں ساریاں کامیابیاں میں اے اللہ دا قرآن ہاتھ وچ پھڑ کے پیا کہندا جے دنیا دیاں ساریاں ترقیاں ملن گیاں تے میرے پیغمبر دی سیرت وچ ملن گیاں. آؤ میرے محبوب دی سیرت وال، آؤ میرے پیغمبر دے کردار وال. اپنا کردار وہ بناؤ جو میرے محبوب دا کردار، ساڈا کردار نہیں ہوئے گا. آئیے توجہ کیجیے، میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو سارے نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. ہن کی ہو گیا بابا سونا کام ٹریا سی. اچھا چلو تسی میرے ال ویکھو، آواز آ رہی، سمجھ آ رہی؟
توجہ ذرا بات تے غور کرنا ہے. میں تواڈے سامنے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں چند ایسیاں سنتاں اج ذکر کر لگا جنہاں تے لوکاں عمل کرنا چھڑ دیتا ہے. میں اج تواڈے سامنے محبوب دیاں چند ایسیاں سنتاں بیان کر لگا جنہاں تے لوگ عمل کرنا بھول گئے نے تے بیان کرن والے بیان کرنا بھول گئے. چند ایسیاں سنتاں سنیے. میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد میرے محبوب دا نام آئے درود محبت نل پیار نل ذوق نل شوق نل ادب نل پڑھنا تے ساریاں پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وسلم. سنو میرا عقیدہ پلے بنداؤ. کوئی مجلس ہوئے کوئی محفل ہوئے کوئی پروگرام ہوئے کوئی تقریر ہوئے کوئی جلسہ ہوئے ہر پروگرام اندر ہر تقریر اندر ہر جلسے اندر ہر عبادت اندر ہر دعا اندر اللہ دی حمد بھی ضروری ہے تے نبی پاک تے درود پڑھنا بھی ضروری ہے. او مجلس نامکمل او دعا نامکمل او تقریر انکمپلیٹ او جلسہ کسے کام دا نہیں جدے اندر اللہ دی حمد نہیں تے میرے پیغمبر تے درود نہیں. اللہ اللہ محفل وچ آقا دی محفل وچ آقا دی او گل بات ضروری ہے او جویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے. محفل وچ آقا دی او گل بات ضروری ہے او جویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے. اور کوئی مننے یا نہ مننے منانا ساڈا کام نہیں سنانا ساڈا کام ہے. او کوئی مننے یا نہ مننے اس ساڈا تے عقیدہ ہے او دا ذکر او دا چرچا او دن رات ضروری ہے او جویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے. اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانو دراؤ. اللہ کا قرآن بیان کر دے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. فرمایا سنو کائنات دے لوگو میرے پیغمبر دی زندگی تو ہاڈے واسطے اسوہ حسنہ ہے. میرے پیغمبر دی زندگی تو ہاڈے واسطے مکمل ضابط حیات ہے. میرے پیغمبر دی زندگی تو ہاڈے واسطے مشعل راہ ہے. اگر کوئی لیڈر ہے وہ مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا. اگر کوئی جج ہے وہ مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا. اگر کوئی حکمران ہے وہ مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا. اگر کوئی ٹیچر ہے وہ مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا. اگر کوئی لیڈر ہے وہ مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا. کیونکہ کائنات اندر میرے پیغمبر تو بڑا جج کوئی نہیں, میرے پیغمبر تو بڑا لیڈر کوئی نہیں, میرے پیغمبر تو بڑا عالم کوئی نہیں, میرے پیغمبر تو بڑا ٹیچر کوئی نہیں, میرے پیغمبر تو بڑا عظمت والا کوئی نہیں. کائنات دے سارے سیانے, کائنات دے سارے دانشور,
کائنات دے سارے سکالر کٹھے ہو جان رل جان مل جان سارے مل کے میرے محبوب دے نالین پاک چوں نکل والی دھول دے کروڑویں ذرے دا بھی مقابلہ نہیں کر سکتے میرے نبی دا کردار اتنا اعلی ہے میرے پیغمبر دی سیرت اتنی ون نمبر ہے اور سارے جگ نالوں آلہ ہے کردار محمد دا ادھر والا ڈبا بھی ٹر گیا تو ادھر والے بندے بھی لگتا ٹر گئے بھائی چلو ڈبا ٹر گیا تسی میرا ساتھ تھا دیو بھی ادھروں تو چلو تسی ادھر والے بول دے ہی کوئی نہیں اب تانوں بھی حلوہ لبے گا انشاءاللہ انشاءاللہ حلوہ بڑا زبردست دیکھو نا نا ہی بڑا میٹھا ہے حلوہ کتنا سوادی نا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا اللہ اللہ وہ سارے جگ نالوں وہ سارے جگ نالوں وہ سارے جگ نالوں آلہ ہے کردار محمد دا اللہ جیڑا بھی اُتے نیڑے آوے او جیڑا بھی اُتے نیڑے آوے میرا نبی انہوں گل نہ للاوے او جیڑا بھی اُتے نیڑے آوے میرا نبی انہوں گل نہ للاوے او جاندا جاندا ہو جاند ایڈا حلوہ میٹھا نہیں جیڈا شہر میٹھا ہے سننا ذرا توجہ ہو جاندا جاندا جیڑا بھی اودے نیڑے آوے میرا نبی انہوں گل نہ لاوے ہو جاندا جاندا او جاندا جاندا ہو جاندا جاندا بن جاندا عبدار محمد دا او جاندا جاندا او جاندا جاندا او جاندا جاندا بن جاندا عبدار محمد دا او سارے جگ نالوں اعلیٰ ہے کردار محمد دا صلی اللہ علیہ وسلم تکبیر آواز نہیں آئی نعرہ مصطفیٰ عظمت مصطفیٰ اللہ اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا براؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ذرا محبت نال پیار نال سندے چلے جانا میرے پیغمبر دی سیرت میرے پیغمبر دا کردار زندہ کرو میرے پیغمبر دیاں سنتاں جنہ تے لوگ عمل کرنا چھڑ دیتا ہے حدیث پاک اندر آتا ہے اللہ دے محبوب پیغمبر فرماتے ہیں کائنات دے لوگوں جڑا بندہ میری کسی ایسی سنت تو زندہ کرتا ہے جیدے تے لوگ عمل کرنا چھڑ دیتا ہے فرمایا جدو زندہ کرے گا جتنے بندے ہوتے تے عمل کرنے کے نا جتنا ثواب عمل کرنے والیاں نو ملے گا اتنا ثواب اللہ زندہ کرنے والے نو عطا کر چھڑے گا میرے نبی دیاں سنتاں زندہ کرو جنہ تے لوکاں عمل چھڑ دیتا ہے سنتاں لوکاں نو دسو اے ویرا میرے محبوب دی سنتا سے ہو نا اے جیز دا نواں پیکج آیا ہے اے جی فلانی کمپنی دا نواں پیکج آیا ہے تے کئی فون چ دس دینے جانو نواں پیکج آیا ہے او جے دس دے پھر دے جے جانو جنو جنو کیتی پھر دے جے اے بھی پیکج میں تواڈے واسطے لے کے آیا لوکاں نو میرے نبی دیاں او حدیثاں او سنتاں دسو جنہ تے عمل کرنا لوکاں چھڑ دیتا ہے میرے پیغمبر دیاں سنتاں پھیلاؤ میرے پیغمبر دیاں حدیثاں عام کرو میرے پیغمبر دیاں سنتاں تے عمل کرو میرے پیغمبر دیاں حدیثاں لوکاں تک پھیلاؤ پھیلانا تہاڈا کم ہے تانوں ثواب عطا کرنا رب دے کائنات دا کام ہے اللہ اللہ آقا دیاں جنہیں اپنائیاں سنتا
آقا دیاں جنہیں اپنائیاں سنتا جنت وچ آقا دے نال ہوے گا ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا بڑا دا رتبہ کمال ہوے گا جڑے اگلے دو تین شعر میں پڑھنے نا اللہ جاندا انج جویں حلوے دے اوتے بندہ شہد سٹ دے نا تے ڈبل ٹربل میٹھا بن جائے او دے نال بھی بہتا میٹھا شعر سننا اللہ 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 توجہ کرنا ذرا میں کی کہہ رہا آقا دیاں جنہیں اپنائیاں سنتا جنت وچ آقا دیوں نال ہوے گا توجہ کرنا سنت رسول نال پیار پورا شعر سننا سنت رسول نال پیار کر لے سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے ہجے رہندا شیر رہندا سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے کوثر دا جام تینوں میرے پین نو پلان والا آمنہ دا لال ہوے گا اللہ اللہ توجہ کرنا تھوڑے تھوڑے نا نعرے لان والے تھوڑے تھوڑے گڑے تھوڑے جی بیٹھے نہیں انشاءاللہ حلوہ کھا لو گے گڑا رواں ہو جائے اللہ جانا ایڈا سوادی حلوہ بنیا ہے اللہ تنجدہ دے نمبر دا ماشاءاللہ جی کمال ہے اے حلوہ لے کے آئے کہنے لگے جی حلوہ میں کہو پرانے مولوی کھاندے ہوندے سن ہون دے نہیں کھاندے تینا جدو حلوہ پیش کیتا میں تا ویکھ کے سبحان اللہ میں آکھا بھی نہیں پائی اس دور دے 2018 دے مولوی بھی کھاندے نہیں حلوہ اللہ اللہ بڑا سوادی حلوہ اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار اوہ کی حلوہ مٹھا ہے اوہ کی رس گلہ مٹھا ہے اوہ کی گلاب جامن مٹھا ہے اوہ کی لڈو مٹھا ہے اور رب کعبہ دی قسم ہے اوہ کی شہد دا ڈرم مٹھا ہے اوہ ساریاں مٹھائیاں اوہ سارے رس گلے ساریاں برفیاں ایک پاسے میرے پیر دا میرے مرشد دا میرے رہبر دا میری مکی سرکار دا میری مدنی سرکار دا میری کالی کملی والی سرکار دا ذکر ایڈا میٹھا ہے نام ایڈا میٹھا ہے جدو سونے دا نام منہ چ لیندا سینے ٹھنڈ پہ جاندی ہے منہ وچ کھنڈ پہ جاندی ایتھے مٹھائیاں دی کی سی کیوں مولانا ایتھے مٹھائیاں دی کی سی اللہ اللہ خوب نام محمد ہے اے مومنو خوب نام محمد ہے اے مومنو جس میں نکتہ بھی رب کو گوارا نہیں جو نبی کی محبت سے منہ پھیر لے دونوں عالم میں اس کا گزارا نہیں اللہ اللہ توجہ کرنا نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے جس کی نسبت نہیں اس کی بخشش نہیں خود اللہ نے توجہ خود اللہ نے وہابیوں بریلیوں جو بدیوں سارے خود اللہ نے نبی کو یہ فرما دیا جو تمہارا نہیں وہ ہمارا نہیں زندہ باد
अल्लाह अल्लाह रौले जिहड़े पैन ना भाभी आ बरेलवी दे ये असल च रौला पता की है ये असी एक दूसरे तो दूर रहने सानू नेड़े नहीं किया जाता असी एक दूसरे के नेड़े हो जाए ना हुण वेखो आपां रल के बैठे हाँ ते किड्डे आ सारी मुस्कुरा रहे हैं ते सारी महबूब की सीरत सुन रहे हैं मैं बयान करके मुँह मिठा कीती जाना तुसीं सुन के मुँह मिठा कीती जांदे हो ये असल गल है नेड़े बहन नेड़े बहुत वाले मैं तुहानूं एक गल सुना तवज्जो है कि कोई ना इधर मेरे वाल वेखो भाई सारे तवज्जो ना ए वेखो ए बंदा 6 लिखे ना 6 इंज 6 अच्छा इधर बंदे वेखदे ने मैं उत्थे ना कुर्सी डाल लवां इधर मेरे वाल वेखो यार अल्लाह दी खिड़की बंद कर करी अब बंद करो खिड़की है अब बंद करो खिड़की है इधर मेरे वाल वेखो इधर अच्छा मैंने ये भी बोली आती है डर वाला कोई नहीं इधर तवज्जो करो बंदा 6 मैं तुहानूं एक गल सुनान लगा गल बड़ी समझण वाली जी आ जिहड़े रौले तफरकाबादी भाभी बरेलवी देवबंदी ते फलाना फलाना जनवरी फरवरी मार्च अप्रैल सारे रौले मुक जाए इधर ये 6 लिखिया ना एक बंदा 6 के आस पास खड़ा है एक बंदा 6 के आस पास खड़ा है जेड़ा बंदा 6 के आस पास खड़ा है इन्हूं पुछो की लिखा तो की कहेगा 6 लिखिया जेड़ा बंदा 6 के आस पास खड़ा उन्होंने पुछो की लिखा तो की कहेगा मोरा तेरे मुंह ते 6 दा मुनकर गम भी तेरे ते पर्चा करा देना तू 9 दा मुनकर है एक 6 दा मुनकर एक 9 दा मुनकर लड़ाई पई कि ना पई ओनू बुरा कहंदा ओनू बुरा कहंदा ओनू गालां कढदा ओनू गालां कढदा ओदे ते फतवा सुटदा ओदे कईयां मौलवियां कोल फतवे बड़े वाधू हुंदे ने झोला भरिया पिया हुंदा फतवियां दा आज आ तुम ही काफर तुम ही काफर तुम ही काफर इधर मैं कल्ले जन्नत जाना तू कल्ले जन्नत जाके कबड्डी खेलनी है भी मैं किसी को जान ही नहीं तू देना ले कई मौलवियों को फतवियां दी पंडा भरिया पियां इंज दे मौलवियों का हाल पता की होंदा वो बनी इसराइल च एक मौलवी सी इंज दा ओदे को बड़े फतवे जेड़ा आवे उन्होंने काफर करिया एक बेचारा आ गया उन्हें आख्या सरकार मैं तौबा करनी है ते माफी मंगनी है गुनाह गुनू कीते उन्हें कीता की उन्हें आख्या जी हमें ना 99 को बंदे मारे ने बस 99 मर्डर किथों आ गया मुंह चुक तेरा मेरे ते साफ पैगा मैंने प्रीत करेगा चल बजे थो किथों गंदा आ गया उन्हें आख्या भी मौलवी बड़ा तत्ता है उन्हें आख्या भी एडे तत्ते मौलवी नूं ठंडा करना ही पैना उन्हें कढ़ के तलवार मारी धौन ला के परा उन्हें मौलवी ठंडा कर उन्हें आख्या लो भी सेंचुरी पूरी अल्लाह दे जेड़े इंज दे फतवे वाले मौलवी ना झोले च पाए फतवे इनू काफर बना तो इंज दा काम नहीं गल हुंदी है प्यार मुहब्बत नाल गल हुंदी मुहब्बत हुण मैं तुहानूं गल समझा रहा वो खलोता उत्थे खलोता इत्थे ये कहंदा 9 है वो कहंदा 6 वो 9 दा मुनकर है 6 दा मुनकर है ओदे ते फतवा लांदा है ते लांदा है वो इधरों चलामा सुट दा फतवा उधरों चलामा सुट दा फतवा लड़ाई पई है इंज रौला नहीं मुकना ये रौला किवें मुकना और जिहड़ा खलोता ना परा जिहड़ा कहंदा नहीं भाई ये 9 है ओनू बुलांदा है 6 वाला कहंदा ओरा यार मेरे कोल आ ओनू कोल सददा है कोल बिठांदा है कहंदा ले गौर ना वेख के लिखिया कहंदा यार तू तो सच्चा है ते 6 लिखिया कहंदा यार मैं तेरी मन के तेरे कोल आना हुण तू मेरी मन के मेरे कोल चल ओनू ले जांदा कहंदा तू दस की लिखिया कहंदा यार सच्चा तुम ही है ते 9 लिखिया हिंसा इको ही है हिंसा बोलो हिंसा इको ही है अल्लाह साडा बोलो बोलो अल्लाह साडा इको ही है नबी साडा इको ही है किताब साडी इको ही है किबला साडा इको ही है काबा साडा इको ही है रसूल साडा इको ही है रौला सिर्फ इन्ना पिया सोनिया तू ओ खलोता है मैं खलोता वा आप एक दूसरे तो दूर होए फिरने आजा नेड़े आजा करीब मुहब्बत दियां जफ्फियां पाइए बैठ के एक दूसरे नूं मसले समझा लईए लड़नो जिन्ना कोल कुरान ना होए लड़नो जिन्ना कोल पैगंबर दा फरमान ना होए और लड़नो जिन्ना कोल बुखारी ना होए लड़नो जिन्ना कोल मुस्लिम ना होए लड़नो जिन्ना कोल तिरमिजी ना होए लड़नो जिन्ना कोल जनाब अबू दाऊद ना होए और जेदे कोल कुरान भी है जेदे कोल महबूब दा फरमान भी है और लड़दे चंगे नहीं लगदे आ मेरे नेड़े बैठ जा तू मेरे नेड़े आ मैं तेरे नेड़े आवां बैठ के कुरान पढ़िए और मैं तो
ਤੁਹਾਨੂੰ ਪੈਗਾਮ ਦੇ ਰਹੇ ਹਾਂ ਮੌਲਵੀ ਤਾਂ ਅਸੀਂ ਆਪ ਬੈਠੇ ਹਾਂ ਇੱਕ ਦੂਸਰੇ ਨੂੰ ਸਮਝਾ ਰਹੇ ਹਾਂ ਇਫਹਾਮ ਤਫਹੀਮ ਕਰ ਰਹੇ ਹਾਂ ਆਮ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਪੈਗਾਮ ਦੇ ਰਹੇ ਹਾਂ ਅੱਲਾਹ ਦਾ ਵਾਸਤਾ ਜੇ ਕੁਰਾਨ ਦਾ ਤਰਜਮਾ ਪੜ੍ਹ ਲਓ ਅੱਲਾਹ ਦਾ ਵਾਸਤਾ ਜੇ ਕੁਰਾਨ ਦਾ ਤਰਜਮਾ ਪੜ੍ਹ ਲਓ ਓਏ ਬਾਬਿਓ ਇੱਕ ਇੱਕ ਆਇਤ ਤਰਜਮੇ ਦੀ ਪੜ੍ਹੋ ਓਏ ਨੌਜਵਾਨੋ ਇੱਕ ਇੱਕ ਆਇਤ ਤਰਜਮੇ ਦੀ ਪੜ੍ਹੋ ਕੁਰਾਨ ਦਾ ਤਰਜਮਾ ਪੜ੍ਹ ਲਓ ਅੱਜ ਸਾਡੇ ਮੁਲਕ ਅੰਦਰ ਰੌਲਾ ਇਸੇ ਗੱਲ ਦਾ ਅਸੀਂ ਚੂੰਕਿ ਕੁਰਾਨ ਦਾ ਤਰਜਮਾ نہیں پڑھیا علم نہیں سکھیا علم کوئی نہیں تائی وہابی بریلوی دے رولے نے جدن تسی قرآن دا ترجمہ پڑھ لو گے علم سکھ لو گے ادن کتاب ایک ہو جائے گی مسجد ایک ہو جائے گی عالم ایک ہو جائے گا قوم ایک ہو جائے گی تے جس دن قوم ایک ہوئے گی اس دن آسمان تو اللہ دی رحمت دا نزول ہو جائے پڑھو گے کہ نہیں ترجمہ رولا تو یہ بنیا پیا قرآن دا ترجمہ تانوں ہوندا نہیں مولوی صاحب ہوندے نے آیت کوئی اور پڑھتے ہیں ترجمہ کوئی اور کر جاندے نے اسی کہنے سبحان اللہ اور انہوں نے کی آکھیا اوہ مینوں گل یاد آ گئی ایک نا بندہ فوت ہو گیا او دا اکو پتر سی تے جائیداد بڑی ماں نے سوچا بھی ساری جائیداد پتر نوں لب جائے گل چنگی نہیں انہیں کسی مولوی صاحب نے رابطہ کیتا بھی مولوی صاحب کوئی انج دا صاحب بن سکتا بھی ساری جائیداد میرے نام لگ جائے کوئی مسئلہ انج دا ہے انہاں آکھیا بھی انج دا مسئلہ ہے تے کوئی نہیں پر بنا لواں گے انہاں آکھیا بن گیا کی رولا کدی ہن تار نو کی مسئلہ بن گیا اچھا اچھا ٹریکٹر اتوں لنگ گیا ایل سی ڈی دو کوئی گل نہیں لا لو جلدی کر لو یار توجہ میں کہنا بھی تہاڈی ایک منٹ بھی توجہ کسی پاسے نہ ہوئے میں گلاں اج بڑی قیمتی پیا کردا جی پیار محبت دیاں گلاں تھوڑا جا کیمرہ ہی اینو کر لا سونیا نہیں تو جن اسی بندے ہیں اتوں لا کے مسیت ہی اینو تک لیے تھوڑی جی روڑا تو مکے یار گل تو کتنے پتا ادھر میرے توجہ اچھا کتنے سے پڑھا میں فوت ہو گیا ہاں انہیں آخیا بھی مسئلہ انج دا ہے کوئی نہیں پر مسئلہ آپ بنا لا گے انہیں آخیا بھی بن بھی جاتا ہے انہیں کہڑی شے نہیں بنتی انہیں آخیا پھر تو مسئلہ بنا انہیں انج نہیں بنتا انہیں کیویں بنتا ہے انج بنتا ہے انج سمجھ لو انج بنتا انہیں آخیا بھی ہو جائے کہ تو مسئلہ بنا رکھ آدھے پتر کو گئی انہیں آخیا پتر ہے جدو باپ فوت ہو جائے نا تو ساری جائیداد دی وارث ماں ہوندی انہیں آخیا میں تو تیرے کو سنیا مسئلہ تے بھی باپ دے فوت ہو جان تو بعد ساری جائیداد وارث پتر ہوندا ہے باپ تو بعد پتر ہی وارث انہیں نا تیرے کسی نے غلط مسئلہ دسیا مسئلہ صحیح ہے بھی باپ دے مرن تو بعد ساری جائیداد دی وارث ماں انہیں آخیا جی تینوں یقین نہیں آتا تیار تین مولوی صاحب آ کتنے لکھیا مسئلہ جڑا آ میرا پتر نہیں مانتا باپ دے فوت ہو جان تو بعد ساری جائیداد ماں دی کتنے لکھیا انہیں آخیا قرآن تے لکھیا ایتھے انہیں مار گیا تھا کتنے لکھیا انہیں کھولیا قرآن آئے ہو پتر ادھر بھی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ و ما کسب و ما کا سب انہیں آکھا سارا کچھ ہی ماں دا تو پھٹا کھا میرا اگو بھی بچارا ماں کا سب سی چپ کر رہا وہ ہوں انہوں ترجمہ ہوں پیا تو کبھی ابھی یہ کی کر دے پے قوم تے بنی پی ماں کا سب آ تسی سارے جن بیٹھے ہو نا سارے ہی ماں کا سب ہو پر ترجمہ تمہیں نہیں ہوتا ہوں میں آیت کوئی پڑھا ترجمہ اور کریں تمہیں کوئی پتہ لگنا علماء کرام دے تو گزارش ہے قرآن پاک دا ترجمہ پڑھو تو اللہ دا واسطہ دے دیکھو ایک انگریز دی بنائی ہوئی بک تے ایک اللہ دی بنائی ہوئی بک انگریز دی بنائی بک کیڑی ہے بھلا فیس بک کے دی بنائی انگریز تے بندے انی فیس بک چلا دے جے انی فیس بک چلا دے جے انی فیس بک چلا دے جے بھی ابا کہندا جا ماجھ چو تے کٹے تھلے بہ جاندے جا اینی فیس بک بندے چلا دے کوئی گل نہیں کرنا نہیں یار اے پڑھو اے اللہ دی بک پڑھو اے اللہ دی کلائی ہوئی بک
فیس بک نے تہاڈا کچھ نہیں بنانا قرآن نے تانوں دنیا آخرت دیاں کامیابیاں دے چڑھنیاں نے اس واسطے فیس بک نہیں قرآن پڑھو کی پڑھنا ہے قرآن پڑھنا ہے قرآن تہاڈی اصلاح ہوئے گی تانوں پیار محبت ہوئے گا اس فیس بک تو جان چھڑاؤ اس فیس بک دے پاڑے چوں نکل ٹھیک ہے جائز مناسب کسی حد تک استعمال کرنی جائز ہے ٹھیک ہے جس حد تک مجبوری دے تحت علاقوں کے دور ایسا ہے لیکن اے تنی بندہ ہر ویلے فیس بک چ وڑیا رہے اے ہن کئی بندے کئی نوجوان اینی فیس بک چلا ہر گل فیس بک تے لکھ دے آج میرے سر میں درد تھی یہ فیس بک چلے دے آج گھر میں کوئی نہیں تھا تو پٹھے مجھے وڈنے پڑے فیس بک چلے آج میں نہا نہیں سکا آج مجھے نزلہ ہے آج بندہ پوچھے فیس بک کہ تیری امی یہ گلا تو بندہ ماں نو دس ہے بھی امی آج میرے سر نو پیڑے اما آج میں بیمار ہاں اما آج مینوں بڑا کام کرنا پی رہا یہ ہوں کنیاں کہ تاراں سپلائی کرنی یار ہے مکاؤ بھی روڑا اچھا تو میرے محترم بھائیو آؤ قرآن وال میرے پیغمبر دی حدیث وال اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درام میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ہو ذرا محبت نال پیار نال سندے چلے جانا ہو میرے پیغمبر دیاں سنتاں وال آ جاؤ پہلی سنت لگا بیان کرم توجہ نال سن لینی ہے حضرات تیزی وقار میرے پیغمبر دی پہلی سنت مبارکہ جے دے دلوں کامل کرنا چھاڑ دیتا ہے میرے محبوب دی پہلی سنت مبارکہ ہے سرخ لباس پہننا علماء نے حدیث نو ملا کے نا تطبیق دے کے مسئلہ نکالے ہے سرخ تو مراد سرخ دھاری دار کرتا یعنی وہ دے اندر وائٹ کلر دیاں لکیراں دھاری دار کرتا سرخ اے میرے پیغمبر صلوات و سلام دی سنت مبارکہ حدیث پاک اندر آمدہ سنیے توجہ دینا صحیح بخاری وچ لکھی ہے سیدنا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلوات و سلام نو وضو کروان لگے نے میرے پیغمبر خیمے وچوں تشریف لے کے باہر آئے تے حضرت بلال کو پانی والا برتن ہے میرے پیغمبر نے تک فرمائے تے حضرت بلال پانی ڈالن لگ پے میرے پیغمبر وضو کرن لگ پے تے میرے پیغمبر دے صحابہ میرے پیغمبر دے وضو دے قطرات پکڑ پکڑ کر کے اپنے چہرے تے مرن لگ پے اپنے سینے تے مرن لگ پے راوی بیان کرتا ہے جنہاں نوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے وضو دا پانی نہیں لبدا وہ نال دے صحابی دی گلی تری تے اپنی تری مار لیندا ہے مار کے تے اپنے چہرے تے لگا رہیا ہے اتنا عدد میرے پیغمبر دا اتنا احترام میرے پیغمبر دا اتنی عزت میرے پیغمبر دی کر دے پہلے نبی پاک دے صحابہ حضرت بلال فرماتے ہیں نبی پاک وضو فرما لیا وضو کر کے اللہ دے پیغمبر گھرے چلے گئے خیمے دے اندر چلے گئے تے جدوں نبی پاک خیمے دے وچوں باہر نکلے نے نا تے میرے پیغمبر نے سرخ پوشاک پائی ہوئی ہے سرخ لباس پایا ہویا ہے فرماتے ہیں لوگوں اللہ دے پیغمبر نو سرخ لباس بڑا سونا لگدا سی ایک دوسری روایت تے غور کرنا حضرت برا بن عازب رضی اللہ تعالی بیان کرتے ہیں اللہ دے محبوب پیغمبر دا حلیہ مبارک بیان کرتے ہیں فرماتے ہیں نبی پاک دا قد مبارک نہ لمبا زیادہ نہ پست زیادہ درمیانہ قد سی نبی پاک علیہ الصلوۃ والسلام دا اور فرماتے ہیں اللہ دے محبوب پیغمبر دیاں زلفاں کنا دیاں انہاں لومت دا قیا کر دیاں سن اور فرماتے ہیں نبی پاک علیہ السلام دا سینہ مبارک کشادہ چوڑا سینہ میرے پیغمبر دا کشادہ سینہ اور فرماتے ہیں لوگوں میں ایک دن اللہ دے محبوب پیغمبر نو دیکھیا نبی پاک کو سرخ جوڑا پہنے ہوئے سن رخ لباس پہنے ہوئے سن سرخ پوشاک پہنے ہوئے سن فرماتے ہیں سرخ لباس اندر جدوں میں نبی پاک دے چہرے تے نظر پائی تے میں جد محسوس کیتا اللہ دی زمین تے
ایڈا سونا کوئی نہیں ہو سکتا جڑے سونے نبی پاک نے، جڑے سونے اللہ دے محبوب پیغمبر نے۔ اور میں صدقے سونا مکھڑا جگ دیکھنے دا بکھڑا، دیکھاں تے مک جائے دکھڑا، وہ بے ہرا دل سکھڑا، ڈر جان اکھیاں میریاں، وہ جو سپنے آنے کیریاں۔ کوئی چہرے نو تلوار کہے، کوئی تلوار دی تار کہے، کوئی بجلی دا چمکار کہے، کوئی بدل دا لشکار کہے، میں چن کہاں تے انصاف نہیں، چن دا تے اپنا ہی چہرہ صاف نہیں، چن آپ بھکھا دید دا پج لا کے آوے عید دا، ایتھے چن نو پوچھدا کون ہے، ایتھے سورج دی نیویں تونے، او جا پوچھ لے حبشی بلال نو جس ڈٹھائی آمینہ دے لال نو۔ سرخ لباس میرے پیغمبر دی سنت مبارکہ۔ میں 2 سال پہلے نا سرخ کرتا سوایا دھاری دار، تے میں جمعہ ہر دن پا لیا مولانا، جمعہ ہر دن پا کے تے میں جمعہ پڑھان چلا گیا، تے میں کھلوتا جمعہ پڑھاواں، بندے میرے والے گھٹ ویکھن تے کپڑے وال بہتا ویکھن، سارے بندیاں دا دھیان کپڑے وال۔ میں بھی کمال ہو کے کھڑے انہاں نوں کی، میں جمعے تو بعد منبر تو اتریا تے بندے پے نہ گیا مینوں، سارے بندے جی آ کی پائی پھر دے، آ سرخ لباس ہے تے بڈھیاں والا رنگ ہے، یہ تے لیڈیز کلر ہے، کی پایا تسی؟ میں کہ بھی نبی پاک علیہ السلام دی سنت ہے، سرخ داری دار کرتا نبی پاک علیہ السلام دی سنت ہے۔ بندیاں بڑیاں گلاں کیتے، تو میں پھر ادھر نے سوچا، میں کہ بھی تسی اندازہ کر لو بھی میں داری دار سرخ کرتا پایا تے بندیاں نو عجیب لگا ہے، تے اج کل نوجوان پاٹیاں پینٹاں پائی پھردے نے، کسے نو کوئی عجیب نہیں لگ رہا ہے کہ نہیں؟ اللہ جاندا پاٹیاں نویاں لے کے آؤ نا، نویاں تے ماشاءاللہ نویں بھی پاٹی ہوندی ہے، نویں پینٹ لے کے تے پاٹیاں بھی گوڈیاں تو منہ پھیرن لوڑی لا کے نوجوان چٹا کڈیا ہوندا تے گوڈے کاڈے کالے شاہ نظر آندے پے، ساری اوقات نظر آندی پئی بھی کڈا سو ہے، یہ کیا ہے؟ میں پھر ادھر شیر پٹھا کر لیا، میں کہا ہم سرخ جوڑا پہنتے ہیں، ہم سرخ کرتا پہنتے ہیں تو ہو جاتے ہیں بدنام، وہ پھٹی پینٹیں بھی پہنتے ہیں تو چرچا نہیں ہوتا۔ آج تسی سرخ لباس پاؤ، کوئی بندہ نہیں کہ یار بڑا پیارا میں بھی سواواں گا، نہیں کہندا، تے آ نوجوان بیٹھے ہو نا دکان تے کوئی منڈا تریا جائے تو اینی پینٹ پاٹی ہوئے تے ویکھنا یار کمال ہے، یار یہ بھی نکل آئی اللہ، میں ہوں لینی جی اتوں لا کے تھلوں تھی پارٹی ہوئے سارے قومدار پارٹیاں پینٹاں پائی پھر دے اللہ۔ میں نا پچھلے سال گیا، پچھلے سال نہیں تھوڑی دیر پہلے کراچی، میرے نال ایک سکھ بہ گیا، وہی اتوں پارٹی ہوئی سی پینٹ دونوں پاسے، گوڈے وہ نظر آن پہ بیٹھا، میں سردار جی آ کی آ پارٹی پائی پھر دے، وہ کہندا جی تبدیلی آ گئی چنگی تبدیلی آئی۔ حضرات محترم میرے پیغمبر دی سنت اپناؤ، زمانہ عجیب سمجھدا سمجھے، زمانہ تانے دیندا دیوے، اور لوگ گلاں کردے نے کرن، اور تینوں تانے دین تانے چوڑی چ پائی جا، تینوں مینے دین مینے چوڑی چ پائی جا، تیرا مذاق اڈان مذاق برداشت کیتی جا۔ میرا ایمان ہے، میرا دل کہندا ہے سنت ہوے داڑھی مبارک والی، سنت ہوے سرخ لباس پہنن والی، یا پیغمبر دی کوئی بھی سنت ہوئے انہوں پکڑ لے، انہوں تھام لے، تانے سن مگر سنت نہ چھوڑ، مینے سن پر سنت نہ چھوڑ، مذاق برداشت کر پر میرے پیغمبر دی سنت نہ چھوڑ۔ میرا دل کہندا ہے، میرا ایمان کہندا ہے کل میدان محشر ہوئے گا، تو سنتاں تے عمل کر کے جائے گا، میرا محبوب فرمائے گا اور پیچھے ہو جاؤ، او آ گیا ہے جن نے میری سنت دی خاطر تانے سنے نے، میری سنت دی خاطر لوکاں نے مذاق کیتا برداشت کیتا ہے، پیچھے ہو جاؤ۔ باقیاں نو پانی میں پیالے چ پلایا ہے، اینو پانی میں اپنے گورے ہتھاں نال پلاواں گا۔ سارے دکھ ٹوٹ جان گے جدو محبوب دے گورے ہتھاں تے اسی ہونٹ لا کے پانی پینا گے، کون سبحان اللہ۔
اللہ اللہ توجہ کرنا دراؤ میرے پیغمبر صلوات و سلام دیاں حدیثاں تے عمل کرو میرے پیغمبر دیاں سنتاں اپناؤ میں چاہنا نبی پاک دی شان بھی بیان ہو جائے تے نال نال تانوں سنتاں تے بھی عمل کروائیے اور میں نہ وعدہ کرو بھی تسی سرخ دھاری دار کرتا پہن کے محبوب دی سنت زندہ کرو گے کہ نہیں کرو گے انشاءاللہ ہن اگلی سنت سن لو اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کرتے جانا درام نبی پاک علیہ الصلوۃ والسلام دی دوسری سنت جے تے عمل کرنا لوکاں نے چھڑ دیتا ہے تے جدوں میں سنت دا نام لینا ہے کئیاں بندیاں نو پتہ ہی نہیں لگنا ہے کیڑی سنت ہے تے کئیاں بندیاں نو پتہ لگ جائے گا میرے پیغمبر دی دوسری سنت جڑی لوکاں بھلا دتی او ہے استخارہ استخارہ کئی بندے نو کہیدا استخارہ کرو کہندے جی یہ کی ہوندا ہے انہوں پتہ نہیں بھی استخارہ شے کی استخارہ کیا ہے اللہ نال مشورے دا نام استخارہ اپنے کام اندر اللہ دی مرضی نو شامل کرنا استخارہ کام میرے کیتیاں نہیں ہونا کام اللہ دے کیتیاں ہونا ہے کام کرن تو پہلا اپنی بیوی نال مشورہ کرنا ہے نا اللہ نال کیوں نہیں کردا اپنے ابے نال مشورہ کرنا ہے نا اللہ نال کیوں نہیں کردا اپنی بیٹی نال مشورہ کرنا ہے اللہ نال کیوں نہیں کردا علاقے دے امپیے نال کرنا ہے اللہ نال مشورہ کیوں نہیں کردا امپیے دے کیتیاں کام نہیں ہونا ایم این اے دے کیتیاں نہیں ہونا جناب جنرل کرنل دے کیتیاں نہیں ہونا تیرا کام اللہ دے کیتیاں ہونا بما تشاؤون الا یشاء اللہ جو اللہ چاہے ہویا کردا ہے جو بندہ چاہے نہیں ہویا کردا کوئی بندہ مرنا نہیں چاہتا لیکن بندے مر جاندے نے کیوں جو بندہ چاہے نہیں ہوندا کوئی بندہ بیمار نہیں ہونا چاہتا لیکن بندے بیمار ہو جاندے نے کیوں جو بندہ چاہے نہیں ہوندا کوئی بندہ باہر سفید پسند نہیں کردا ہو جاندے نے کیوں جو بندہ چاہے وہ نہیں ہوندا جو رب چاہے ہویا کردا ہے میرے نبی نو اللہ تعالی نے فرمایا ولا تقولن لشیء انی فاعل ذلک غدا الا ان یشاء اللہ فرمایا سونیا جڑا کام کرنا ہوئے میں رب دی مرضی شامل کر لیا کر میری مرضی تو بغیر کوئی کام نہیں ہو سکتا میں نہ چاہواں سورج نہیں چڑھے گا میں نہ چاہواں چند نہیں آئے گا میں نہ چاہواں چند جناب دن نہیں چڑھے گا میں نہ چاہواں رات نہیں پے گی میں نہ چاہواں جناب ماں دے بدن تو بچہ پیدا نہیں ہوئے گا میرے حکم تو بغیر سونیا درخت تو پتا بھی زمین تے نہیں گر سکتا اللہ دی مرضی شامل کریا کرو کم کئیاں بندے نو آپ دی دولت تے بڑا مان ہوندا ہے وہ میرے کول پیسہ ہے جی میں جو مرضی کر لواں میری دکان شہر اندر ایڈی لوکیشن تے میں جڑا مرضی نہ بھائی پیسیاں دی گل نہیں رب دے کیتیا ہوندا ہے اس واسطے اے جملہ پک جڑا کام کرنا انشاءاللہ کہنا وہ مینوں میرے والد صاحب گل سنائی کہنے لگے بھی نا بندہ نکلیا کرو اگوں مولوی صاحب ٹکر کدھر چلا ہے بھائی انہیں آخیا جی میں مجھ لین چلا تو میں لے کے ہنے آیا انہیں آخیا نہ انج نہیں کہی دا میں انشاءاللہ ہنے آیا انہیں مولوی وڈ اوہ پرانے 500-600 سال پرانے مولوی جی تسی انشاءاللہ جی بھی جی پیسے منڈی لے کے میں آیا انشاءاللہ انہیں چلو بھائی تیری مرضی اگلا دن آیا ہاں جی مجھ لے آندی انہیں آکھا جی میں کل کرو نکلیا انشاءاللہ اگو تسی مل گیا انشاءاللہ پھر میں منڈی جی گیا انشاءاللہ اتھے میری جیب کٹی گئی انشاءاللہ ہوں بڑی انشاءاللہ ہوں بڑک کے انشاءاللہ نکل دی پئی پہلے کہہ لوے ہاں میرے کیتیاں بھائی کچھ نہیں ہوندا میرے منہ دے وچ لقمہ ہوئے ایتھے ہوئے تے جے میرا رب میں کھوانا نہ چاہے تے میں لقمہ بھی کھا سکدا نہیں کھا سکدا را مالک الملک کردا جو کردا ہے اس واسطے آ جو اللہ رب العزت دے دربار تے آ جا مشکلوں میں صدا تو ہے مشکل کشا المدد المدد یا خدا اللہ اکبر
اللہ استخارہ کرو استخارہ کرو بیٹی دا رشتہ کرنا ہے استخارہ کریا کر بیٹے دا رشتہ کرنا ہے استخارہ کریا کر نواں کاروبار شروع کرنا ہے استخارہ کریا کر دکان اوپن کرنی ہے استخارہ کریا کر ہر کام کرم تو پہلے استخارہ کریا کر استخارے دا طریقہ کی یہ میرے نبی نے سکھایا آقا فرماتے ہیں جی کریا کرو 2 رکعت نفل پڑھ لیا کرو نفل پڑھ کے پھر دعا پڑھ لیا کرو اللہم انی استخیرک بعلمک واستقدرک بقدرتک واسألک من فضلک العظیم فإنک تقدر ولا اقدر وتعلم ولا اعلم وانت علام الغیوب اللہم ان كنت تعلم ان هذا الامر خیر لی فی دینی ومعاشی وعاقبت امری فاقدره لی ویسره لی ثم بارک لی فیہ وان كنت تعلم ان هذا الامر شر لی فی دینی ومعاشی وعاقبت امری فاصرف عنی واصرفنی عنہ واقدر لی الخیر حیث کانا ثم ارضنی بہ اے دعا استخارہ یاد کر 2 نفل پڑھ پھر دعا پڑھ پھر کام جڑا رستہ کھل جائے دل مطمئن ہو جائے وہ کام کرنا تیرا کام میں برکتہ پانا رب کائنات دا کام ہے اے بابیو من دیاں گاڑاں یاد کر دے جی دعا استخارہ کیوں نہیں یاد کر دے پر یاد اسی تاں کریے سانو جڑے آ بیٹھے نے نا فٹ پاتھاں تے جناب قبرستانہ چ بابے یہ سانو کچھ کرن ہی نہیں دیں انہاں سانو رولے چ پایا وہ کہندے نے جی مینوں 4000 روپیہ دیو میں آپ استخارہ کر کے دس دیاں گا مجھے 4000 روپیہ دو تو میں آپ کی ساری زندگی بتا دوں گا بھی پتر کنے ہون گے تیاں کنیاں ہون گیاں کی بنے گا کی ہوئے گا بھئی ایڈا کچھ تو جاندا ہوندا تے تو ساری دیہڑی جڑا والے دے فٹ پاتھ تے بیٹھ کے بساں دا کٹا کا تو پھکدا تو آپ نہ کچھ کر کے بیٹھ ساڈے فیوچر دے بارے تینوں پتہ تینوں اپنے دا پتہ ہی نہیں وہ میرا ایک دوست سے کہنے لگا بھی ایک بابا وہ ہوں بیٹھا تو جناب ہاتھ ویکھی جائے اینے پتر ہونگے نیاں تیاں ہونگیاں یہ ہوئے گا وہ ہوئے گا انج ہوئے گا انج ہوئے گا وہ کہتے ہیں ممی بابا ادھر ویکھدا رہا تو میں آ کے چلا ہی گیا میں ہاتھ پھڑایا انہوں وہ میرا ہاتھ پھڑ کے دا کی پوچھنا ہے بچہ جی میں سٹہل ہوندا ہے نا کی پوچھنا ہے بچہ وہ کہنے لگا جی میں آپ دا نام پوچھنا ہے بچہ مینوں یہ دسو بھی میرا نام کی میں تواڈے سامنے بیٹھا تے میرا ہاتھ تواڈے ہاتھ دے وچ ایڈا تو پہنچے تے دس میرا نام کی انہیں پھر اگوں پتہ کی آکھیا جے تسی غصہ نہ کرو پھر کہاں گا غصہ تو نہیں کرو گے وہ کہندا نہ تو بھابی ہوئے گا یار گل ہے کوئی گل کرن والی اللہ دے بندو ایک گلاں سمجھ ایک قوم نو 2 چیزاں نے اللہ جاندا ایک بابیاں نے ایک تویتاں نے قوم لگی بابیاں تے تویت ہر کام بابا کرے ہر کام بابا کرے تویت بابا ایک قوم تویتاں تے لگی رشتہ کرانا تویت لے لو رشتہ ترانا تویت لے لو سہرا مروانا تویت لے لو ساس مروانی تویت لے لو آج کل ایک بابا آ گیا وہ کہنے لگا بھی میرے کو آؤ میں تو نہیں جدا تویت بنا کے دیاں گا لے جا کے میٹر نہ ٹنگ دو بل نہیں تھوڑا آئے گا ہے کہ میں آکھا بھی اندازہ کرو جے بابے دے تویت نال اتنا کچھ ہو سکتا ہے تے پرا میٹر لا کے بابا ہی ٹانگ چھڈو ساریاں تارا لا بابے نے بولا بھی بابا تو یار ملک دی بجلی تو بچے یار او میرے بھائیو اللہ دا واسطہ دے اے میں تواڈے اگے ہاتھ بندی کھراں انہاں کول بچ جاؤ اے روٹی دے چکر نے اے کوئی کچھ نہیں کر سکتا بھائی اس واسطے نہ انج دے روڑیاں دے اندر پاؤ اپنے آپ نو بچاؤ استخارہ دعا یاد کر لو 2 رکعت نماز پڑھو نماز پڑھ کے دعا استخارہ کر کے جو کام کرو اللہ اس کام اندر برکت پائے گا اور کام ہوئے گا بھی او جس کام چ تیرا فائدہ ہوئے گا اللہ دوسرا کام ہون ہی نہیں دے گا ایڈا بڑا کام ہے استخارہ اللہ دی ضمانت دا نام ہے استخارہ میرے مالک دی گارنٹی دا نام ہے استخارہ میرے مالک نال مشورے دا نام ہے سکھو استخارہ اج قوم بھول گئی استخارے نو میرے پیغمبر دی سنت نو زندہ کرو استخارے نو عام کرو اللہ ایک کام کرم دی توفیق عطا فرمائے اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کرتے جانا گل مکن لگی ہے مینوں چٹ آئی ہے میں چٹ پڑھتا جاواں کی لکھیا ذرا بخا دیو
سبحان اللہ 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 توجہ کرنا لو بھی گل مکن لگے ذرا توجہ نال سن لو جب قوم پیغمبر کی ہاں جب قوم پیغمبر کی ہاں جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی ہاں جب پہلے بڑا اچھی بولے جے تبدیلی دے نا تے سو ہی گیا جے سارے تسی بھی تبدیلی تو ڈرے تا نہیں پھر دے اکے کھڑے اور میں صحیح تبدیلی دی گل کر رہی ہوں اصل تبدیلی ہن تبدیلی دا حال بنیا پیا آج کل مرغیاں دا روڑا پیا آیا بڑا ایک دن فیس بک تے اللہ جاندا ایک میسج آیا ایک ویڈیو آئی نکا جا بال او ککڑی پیچھے کپ لے کے پھرے اوتے لکھیا اے تمہیں انڈا دے دو میں نے ملک کا قرضہ اتارنا ہے ایت تبدیلی دار سنو اصل تبدیلی اور جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی اچھی کو سبحان اللہ جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی قرآن مقدس کو میرا دیکھو قرآن مقدس کو سینے سے لگائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی دین کو اسلام کو دین کو اسلام کو دین کو اسلام کو عدل کے نظام کو دین کو اسلام کو عدل کے نظام کو لے کے خرسو پھیلیں گے اللہ کے پیغام کو لے کے خرسو پھیلیں گے اللہ کے پیغام کو دل میں صحابہ کی ہاں دل میں صحابہ کی جب عزت آئے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی جب قوم پیغمبر کی ہم جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی قرآن مقدس کو سینے سے لگائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی اللہ کا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد كان لكم في رسول الله حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا ایک چٹ لکھی ہے میں دو شعر حضرت علی رضی اللہ تعالیٰ علیہ بیعت دی عظمت دے اندر کرامتاں وچ شمار ہوندے شرافتاں وچ شمار ہوندے کرامتاں وچ شمار ہوندے شرافتاں وچ شمار ہوندے علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندے زہرا پاکے علی بھی پاکے حسن بھی پاکے حسین پاکے ابو بکر دی الف تو لاکے علی دی یا تک سارے صحابہ پاک زہرا پاکے علی بھی پاکے حسن بھی پاکے حسین پاکے علی دا سارا گھرانہ جلیا تہارتاں وچ شمار ہوندے
وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. بس ہاں بس دعا کر ہاں جی. اے جمعہ جڑا آ رہا ہے پتہ ہی احباب نو اکثر لوگاں نو مسجد عائشہ جامعہ مسجد عائشہ لال مل چوک کارخانہ بازار فیصل آباد دے اندر ہر مہینے دا پہلا تے تیسرا جمعہ میں پڑھانا اور ہر جمعے دا دوسرا اور چوتھا جمعہ بنگلہ گیرا دے اندر مرکز مکہ اہل حدیث مدینہ ٹاؤن دے اندر. آج دے پروگرام دی مکمل پروگرام تانوں اپنے سلفی اسلامک سینٹر جڑے ساتھی نے انہاں دے کولوں اج دے پروگرام دی ساری ریکارڈنگ تانوں مل سکدی. لو جی پھر السلام علیکم ورحمۃ اللہ. میری ماں دا ساکھ جہانو وکرا کہہ گئے لوگ سیانے. ماں دا ساکھ جہانو وکرا کہہ گئے لوگ سیانے. ماں دا رتبہ کی یہ سجنو ماں دا رتبہ کی یہ سجنو سونا اللہ ہی جانے. میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں. آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینو جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں. جو بھی مینو جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں. جو بھی مینو جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں. ایویں نہیں میں کہندا پھردا ایویں نہیں میں کہندا پھردا ماواں ٹھنڈیاں چھاواں. میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں. گلیاں چھڈ کے ٹر گئی ہے گلیاں چھڈ کے ٹر گئی ہے. میرے سر دی ٹھنڈی